میرے بھائیو، دوستو، بزرگو، اللہ نے رزق دا وعدہ کیتا ہے۔ انسان دنیا دے جیہڑے مرضی کونے تے ہووے، جیہڑے اوہدے مقدر چ رزق لکھیا، اللہ پاک نے اوہدا رزق اوتھے پہنچا دینا۔ ہیں؟ ایہہ مولوی کی پیا آہندا ہے کہ انسان جیہڑے مرضی کونے تے ہووے تے اللہ دی ذات اوہنوں رزق دیندی ہے؟ چلو اج مولوی نوں ازمانے آں، میں وی کسے نکر تے بہنا نا، بھلا رزق لبھدا ہے کہ نہیں لبھدا۔ چلیے اج۔ یار، مولوی نے کہیا کہ رزق ملدا ہے، میں تے اینے گہرے جنگل چ آ گیا، ایتھے کون دیوے گا؟ پر اللہ تے یقین ہے تے ضرور ملے گا۔ ایتھے فیر بہہ بہو جانے آں، ڈیرا لانے آں۔ مولوی دی گل سچ ثابت نہ ہوئی۔ ٹھیک ہے، ہو گئے نا، اجے تک تو کوئی بندہ ہی نہیں آیا۔ سو جا۔ شام ہو گئی، اجے کوئی نہیں۔ ہن تاں آندرا وی بھوں بھوں۔ ہیں؟ بندہ بیٹھا ہے کوئی، ہے مسافر تے لگدا وی اجنبی جیہا بندہ پیا، چل کے پچھنے آں نا۔ السلام علیکم بھائی احمد، لگدا مسافر ہیں؟ جی، جی، مسافر۔ اجنبی بندہ، مینوں لگدا تینوں بھکھ شکھ لگی ہونی۔ بھکھ وی لگی ہوئی ہے جی۔ اچھا، تسی بہو، میں تہاڈے واسطے کھانا لے کے آواں جی۔ بہو، تسی انتظار کرو۔ میں شام ہو گئی تے اینا خوفناک جنگل، ایتھے تے جنگلی جانور ہون گے، اوہ تے مینوں کھا جان گے۔ مینوں لگدا میں رات درخت تے گزارنی پینی۔ نہیں، درخت تے چڑھنا۔ ایتھے مسافر بیٹھا ہے، لگدا چلا گیا۔ پھد مارنے، آسے پاسے کتے ہونا۔ مسافر، او مسافر، چلا گیا لگدا، کوئی آواز ووز نہیں آ رہی۔ ہیں؟ آ گیا روٹی لے کے؟ ایہنوں میں وی نہیں دسنا کہ میں کتھے ہاں۔ مولوی نے کہیا سی بھئی تسی جیہڑے وی نکر تے ہووگے رزق ملے گا۔ ویہنے بھلا ملدا ہے کہ نہیں ملدا جی۔ لگدا مسافر چلا گیا، چلا گیا ہونا، شام ہوندی پئی، باہر بیابان ہے، کتھے اوہنے رہنا، چلا گیا ہونا۔ او، ایہہ تاں واقعی جاندا پیا، ایہنوں بلاواں۔ ایدھروں آواز آئی مسافر دی، لگدا ہالے ایتھے ہی ہیگا۔ مسافر توں اُتے چڑھیا بیٹھا، میں تاں چلا گیا، میں تاں واپس چلیا سی روٹی لے کے۔ آ جا تھلے آ جا، کھانا کھا لے، کھانا۔ آیا۔ لے مسافرا، کھا روٹی۔ مہربانی جی، مہربانی جی، بہت شکریہ۔ رج گیا؟ ہاں جی، مہربانی۔ شکر ہے، ایہہ بندہ آ گیا جنہے روٹی دے دتی۔ مولوی تاں کہندا پیا سی، تسی جیہڑے مرضی نکر تے ہووو گے، تہانوں رزق ملے گا۔ ایہہ بندہ نہ آندا، میں تے بھکھا مر جانا۔ میں تاں مولوی دی گلاں وچ آ گیا۔ مولوی نال جا تے میں گل کرنا۔ السلام علیکم مولوی صاحب۔ او وعلیکم السلام۔ مولوی صاحب، میں تہاڈے پچھے لگدا نا اج بھکھا مر جانا سی، جے اگر میں کسے بندے نوں کھبورا نہ ماردا تاں۔ کی ہو گیا؟ جیہڑی تسی کل گل کیتی آہی۔ ہاں جی۔ ہیں؟ او میں او تہاڈی گل تے کیتا عمل تے میں وگ گیا جنگل چ۔ اچھا۔ صبح توں شام تک میں بیٹھا رہیا۔ بیٹھا رہیا۔ ٹھیک ہے، مینوں کسے بندے نہیں پچھیا، بھلا ہووے اس بندے دا جیہڑا اوتھوں لنگھا تے اوہنے جا کے مینوں روٹی دتی۔ تسی مولوی صاحب پوری گل دسی کرو۔